اس مقام طاہرات صدیقہ الامین ملکہ ملک ممکنات شفیع محشر شفیع کونین ملکہ کونین شہزادی دوسرا یعنی مجلس اور پرسے دی وارث بی بی دی آمد تے اکھی بند کر کے صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین بواز بلند صلوات پھر بھی حسین دنانے دی عزت تے صلوات نہیں دی جگہ پہ حمد رحمان اللہ دا احسان مالک الملک دا کہ جس مہربان تے کریم اللہ نے جس وحدہ لا شریک خدا نے جس رب العالمین نے جس کائنات دے مالک نے اساں گناہگاراں نو علی سا امام عطا فرمایا اساں گناہگار ساڈے کول بخشش دا فقط سامان ہے او محبت علی ہے ورنہ کیونکہ ساڈا عقیدہ ہے ساڈا منن دا کیونکہ بھائی نے گل ولاد کی کیونکہ ساڈا منن دا معیار ہے رسول اللہ دی ذات مینوں اس منبر دی عظمت دی قسم ہے اسا مولا علی نو علی دی وجہ تو نہیں منتے ساڈا منن دا معیار ہے مصطفیٰ دی ذات ساڈا بھی اوہ عقیدہ ہے جیڑا ڈاکٹر علامہ اقبال دا عقیدہ ہے کیونکہ ڈاکٹر علامہ اقبال فرمائندن کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم بھی تیرے اساں اگر علی نو منے دیں تو صرف رسول اللہ دی وجہ کیونکہ اساں علی نو آپ نہیں منیا علی نو نبی دسے کہ من کنت مولا ہو فہذا علی مولا کروڑ ہا مرتبہ اس مالک الملک دے احسان کہ جس سانو ایسا رہبر غور ہے میری گزارش میں ایسا رہنما عطا فرمائے موالیاں دے ہانٹھا رویسن جیندہ ویکھن ثواب ہے با حکم نبی اسا اپنے کل بات نہیں کر رہے کہ جیندہ ویکھن ثواب ہے حدیث نہیں پیغمبر دی کہ علی کا چہرہ دیکھنا عبادت ہے اور ایک بندہ مسجد نبوی چو کھڑا ہو گیا اسے کہا یا رسول اللہ اگر جدہ زہرن علی بادشاہ اس دنیا تے نہ ہو سن اساں تو پھر ویکھن علی عبادت تو محروم ہو وسیں بادشاہ رسول خدا رسول ثقلین اس بندے دے پاسے دیکھے پہ فرمیندن جدہ زہرن تو انو علی دا چہرہ اس دنیا چ نظر نہ آوے پھر ذکر علی عبادہ علی کا ذکر بھی عبادت ہے علی کا چہرہ دیکھنا بھی عبادت ہے تو کروڑ ہا مرتبہ اس رب العالمین دے احسان کہ جس نے سانو علی جیسا کوئی نہیں علی سا امام عطا فرمایا
میری ماتمی قوم سجدہ تشکر وحدت وچ مر بھی جائے تو پھر بھی ساڈے کولوں کریم دا ایو ہکو احسان نہیں لاندا جے عمران دا چند امام عطا فرمائے. ایسا بادشاہ علی. اچھا ایک اور بات, دنیا میرا چیلنج ہے اس تواڈے پنڈ کہ دنیا کوئی فقہ کوئی مذہب دعویٰ نہیں کر سکتا جو اس دے راہبر نے اپنے منن والے دی موت دی ضمانت چاہیے ہو. پہلا امام ہے علی ابن ابی طالب جے مسجد کوفہ دے حسین ممبر تے بہ کے ساسا بن سوہان اور حارث حمدان نو آکھیا ہے, حارث حمدان تو آج پریشان لگنا ہے. ہو سکے مولا پریشان نہ ہوا تے اور کیا کرا. مولا جیڑا کل تسا موت والا خطبہ دیتا ہے, غور ہے میری گزارش تو, مولا تسا کل جمعے تے جیڑا موت والا خطبہ دیتا ہے, مولا میں تے تواڈی عزت دی قسم ہے میں تے راتی سمجھ نہیں سکیا. مولا اتنی مشکل ہے موت. اور سرکار نے فرمایا کہ موت اتنی مشکل ہے کہ جدوں جناب عیسیٰ نو اللہ نے طاقت دیتی ہے نا مردے زندہ کرنے والی, اور جناب عیسیٰ موت کتنی مشکل ہے اسے لفظ پر سمجھا دے سا. جناب عیسیٰ آ گئے جناب یحییٰ نبی دی قبر اور نبی دے سلام دا جواب دیتا. جناب عیسیٰ فرمایا یحییٰ بھرا یا اخی یحییٰ, مینوں اللہ نے ایک طاقت دیتی ہے, میں مردے زندہ کر لیں. اور ہے میری گزارش, میں چاہتا ہوں کہ میں خدا دی تبلیغ چاہاں اکلا, میں چاہتا تو انہوں میں زندہ کر دیں. اور ہے میری شیعہ سنی بھائی, میں تو انہوں زندہ کرنا چاہنا تو صاحب کتاب لکھ دیں کہ جڑے قبر تے وٹے ہن نا پتھر ہن دمشق چے جناب یحییٰ نبی دی قبر میں زیارت کر رہے ہیں الحمدللہ. اور جڑے قبر تے وٹے ہن نا وہ قبر تو وٹے ڈھان لگ پے, قبر ہلن لگ پے. فرمایا یا اخی یحییٰ, اے بھائی یحییٰ تو سم پریشان کیوں ہو, قبر چ اضطراب کیوں ہے, پریشان کیوں ہو, بے چین کیوں ہو. تو یحییٰ نبی دی آواز آئی, اے عیسیٰ بھائی تو میرا بھائی ہے یا میرا دشمن ہے. توجہ بھائی, دنیا سکھ دی ہے, دنیا ترس دی ہے اس دنیا تے آون واسطے. کیا تسا زندہ نہیں ہونا چاہتے؟ اے نبی دا جواب سن سو اور پھر تمہیں موت دا پتہ لگ سی. اللہ دا نبی یحییٰ پہ آدھا ہے بھائی عیسیٰ میں یحییٰ نبی نے زندگی ایک بار موت دا سامنا کیتا ہے, دوسری بار ہڈیاں چ طاقت نہیں میں موت دا سامنا کرا. کتنی اوکھی ہے موت. ہن تانوں موت دا پتہ لگ سی. بادشاہ علی فرمایا حارث حمدان موت تو گھبرا گئے. غور ہے میری گزارش, کیا موت تو گھبرا گئے؟ آدھے مولا جڑا تسا موت والا خطبہ دیتا ہے میں تو ساری رات سہ بھی نہیں سکیا. بادشاہ فرمیندن اے تہائی موت دی حقیقت تے تینوں پتہ کوئی نہیں اللہ نے میری محبت دا انعام کیا عطا کیتا ہے. سرکار فرمیندن توجہ ہاتھ اٹھائیں رکھو. سرکار فرمیندن جدو موت والا اللہ تیری طرف موت روانہ کرے سی میں علی ابن ابی طالب تیرے نال وعدہ کر رہے ہیں اگر تے نبی دا حکم من کے میں علی نال محبت کیتی ہے جدو موت والا اللہ تیری طرف موت روانہ کرے سی نا موت راہ جو سی میں سران دی پہلے آسان. سبحان اللہ. ایک نعرہ سناؤ امیر کائنات کے نام کا. دنیا کوئی ایسا لیڈر دکھا جے اپنے منن والے دی موت دی ضمانت چاہیے. اے اعزاز ہے تسا ماتمیاں نو کہ بادشاہ علی نے فرمایا کہ حکم نبی دا من کے انہیں ڈائریکٹ نہیں میرے کو لانا کہ جویں نبی آکھے
اسی طرح میرے نال اگر تو محبت کرنے. اور سرکار دا ایک لقب ہے ممیت الموت، موت کو مارنے والا. اور ہے موت کو مارنے والا. اور سرکار فرمائیں انسان تے سب تو بڑا اوکھا مقام آندا ہے مقام موت. اور پھر سرکار فرمائیں کہ دوسرا انسان تے جڑا اوکھا مقام آندا ہے نا وہ ہوندا ہے مقام قبر. سرکار فرمائیں گڑے اور بھی ہیں زمانے میں، اللہ نے اس سے زیادہ خوفناک گڑا اور بنایا بھی کوئی نہیں. سرکار فرمائیں جدوں تینوں اپنے پرائے عزیز رشتہ دار دھیاں پتر ہر کوئی اپنا قریبی رشتہ دار تیرا دنیا دے نال تعلق جس طرح مک جاندہ ہے. اچھا تعلق کی میں مکدہ ایک اور بات ذہن چاہیے، واللہ با حسین ہونے ذہن چاہیے. جناب فضہ سلام اللہ علیہ اچھا بندے دا میں تو دسنا ہے کہ تعلق دنیا نال مکدہ کی. جناب فضہ سلام اللہ علیہ آل محمد دے گھر اچ کم کر رہے ہیں اور جناب فضہ نے ایک منظر ویکھیا بھائی، رسول خدا گھر ہے اور جناب فضہ نے عرض کی تھی یا رسول اللہ میں اج مدینے دے بازار چ ایک جنازہ ویکھیا، اس جنازے دے اوتے نہ ہوا وچ کوئی نورانی سفید کپڑیاں لے ایسے نورانی چہرے ہیں جڑے ہوا وچ تلواراں چلیندے جا رہے ہیں. یا رسول اللہ میں جنازے اگے بھی دیکھے لیکن ایسا ماجرا میں جدن دی تواڈے گھر چا کے تواڈے برتن صاف کیتے میں ایسا ماجرا اگے میری آنکھی کدی نہیں ویکھیا. یا رسول اللہ ایک کیسا جنازہ؟ فرمایا بیٹا فضہ تیرے سر تے چادر میری ہے یا میری دھی فاطمہ دی ہے؟ جی چادر تا سرکار تواڈی بیٹی دی ہے. سرکار فرمایا اے اس چادر دا کمال ہے، اس چادر دی وجہ تو تینوں نظر آیا ہے. تے یا رسول اللہ او بندے کون ہیں جڑے ہوائی تلواراں چلیندے جا رہے ہیں؟ فرمایا اے او اللہ دے او دو مقرب فرشتے جڑے مرن والے دے دنیا نال کنیکشن ہوندے نا تعلق ہوندے او ختم کر رہے ہیں. بندے دے تعلق ختم ہو جاندے جدوں روح نکل جائے. غور ہے میری گزارش؟ اچھا موت دا بیان ہے، گھبرا تو کافی بندے بیٹھے ہو لیکن موت تو وڈا سچ کائنات وچ ہے بھی کوئی نہ، باقی سب جھوٹ ہے. موت تو بڑا سچ ہے بھی کوئی نہ. 100 سال بھی زندگی ہوئے انجام موت، 1000 سال زندگی بھی ہوئے انجام موت. سرکار علی فرمیندن کہ جدوں تینوں اپنے پرائے عزیز رشتہ دار کفن دفن آ کے منا مٹیاں دے تلے سما دے سن، ہن آکھاں جملہ موالیاں دے ہاں ٹھر رہے سن. سرکار فرمیندن کہ جدوں تینوں ہر کوئی اپنا پرایا انہاں منا مٹیاں دے تلے سما کے چھوڑ جا سی نا، سرکار فرمیندن اگر تیں با حکم نبی میں علی نال پیار کیتا ہے میں علی تیرے نال وعدہ کر رہا میں کلا نہیں 11 امام پترا نال تیری قبر چا سا. سبحان اے محبت دا انعام. سرکار فرمائندن کہ انسان تے تیسرا مشکل مقام آندا ہے پل صراط. وہ تو اگے مولیاں ڈرایا ہوئے اگے ڈرے ہو نا دی افادیت جانتے ہو نا کس طرح دی ہونی سب نو پتہ ہے نا، میں نے دسن دی لوڑ نہیں. اچھا تواڈے علاقے جیسے کسے کوئی ایم این اے ایم پی کے پل بنوائی ہوئے کوئی ہے کسے نو؟ او وال تو بریک تلوار تو تیز. سرکار فرمیندن اس پل تو پہلے میرا دفتر ولایت ہو سی. غور کرنی نیاز حسین اگر تیں با حکم نبی جی میں نبی آکھیا کہ میرے بھران محبت کرو، اگر تیں محبت کی تھی اتھے میں علی دا دفتر ولایت ہو سی، میرا آفس ولایت ہو سی. اگر میں انبیاء دے کمہ چ مصروف بھی ہویا اتھے بہلول ہو سی، اتھے میسم ہو سی.
اتے میں علی تینو لواء الحمد سایہ دیساں اور تینو آب کوثر پی ویساں اور جنت دا ٹکٹ ہی دیساں اور جنت دے محل دیاں چابیاں دیساں. او پھول جانے میرے حسنین دی محبت جانے. تو میرے شیعہ سنی بھائیو، اس گھر نال محبت کامل ایمان ہے. اس گھر تو جیڑا دور ہو گیا وہ پھر آپ بھی بہتر جاندہ ہے کیا ہے. اس گھر نال محبت کرسو، اس گھر نال محبت کرسو. انہاں دی محبت دے صدقے اللہ پتر دیندا ہے. انہاں دی محبت دے صدقے ہی اللہ دانے چوکھے دیندا ہے. انہاں نال محبت کرسو تے دنیا تے بھی خوشحال، آخرت وچ بھی خوشحال. اور سرکار علی دی محبت دے نتیجے دا نام ہی جنت ہے. اللہ ایسا رہبر رہنما عطا فرمائے کہ جن دی محبت دے نتیجے دا نام جنت ہے. دنیا میں تے بھی سکھی تے آخرت وچ بھی سکھی. اگر ساری دنیا میرے بادشاہ علی دی عزت و عظمت تے رک جاندی ہے، اس سے میں اگے منہ کرنا نہ بندے نو سمجھ آندی نہ مینوں آپ نو سمجھ لگدی، کیونکہ میں اگلی گل ہی بھول جانا میں آکھیا کی تھا. کیونکہ دے نزدیک منہ کرن نال ایک ربط ہوندا ہے اس ساؤنڈ دا نا، مقرر اور اس تو بغیر نہ مقرر بالکل تقریر ہوئی نہیں سی. ٹھیک ہے نا میں صاحب شروع. اگر ساری دنیا میرے بادشاہ علی دی ولایت تے رک جاندی، بحدیث رسول اللہ نو جہنم بنامن دی لوڑ نہیں. اور دوسری بات، اگر میرے بادشاہ علی دی ولایت تے زمانہ کھڑا ہو جاندہ، زمانہ سمجھے نہیں علی کون ہے، زمانے نو پتہ ہی نہیں علی کیا. اگر رک ویندی دنیا علی دی ولایت تے جی میں نبی دسے ہے، اگر زمانے نو پتہ لگ ویندا جس گھر دی عزت کیا ہے، کڈائیاں ڈھائیاں گھنٹیاں چ لوٹ نہ پوے. عزت والے لوگوں کدائیں او بیبیاں وطن تو نہ ٹرے نہ جنہ رج کے نانے دا روزے نہ تہاڈا ہائے کر لمنا بھی عبادت ہے. تساں ہائے کر دے ہو نا مجلس وچ بیٹھ کے، اس تیری ہنج دی قیمت عام ہنج نہیں، تیری ہنج دے تلے حسین دی ماں دا رومال ہے. جس وقت تہاڈی ہنج ڈھاندی ہے نا، بی بی تلے اپنا رومال کر دیں اور بی بی جنت چوان کیا دینا حسین جاگ میں تیرے زخماں دا علاج لے آیا. اس ہنج نو کدی ویچے نہیں. اس ہنج دی قیمت دا پتہ حسین دی ماں ہے. ماں نو عام بندے نہیں پتا. اج دوسری مجلس سے تواڈے سامنے پڑھ دیاں، رسول اللہ دے روزے تے اکبر دا بابا قرآن بیٹھے پڑھ دیں. اللہ لعنت کرے ولید بن عتبہ تے اس اپنے قاصد بھیجن کہ حسین دربار چاہو. میرے امام نے قرآن نو بند کیتا ہے. نیاز حسین ان سجے پاسے سجے کھبے نہ ویکسو. میرے امام نے قرآن نو بند کر کے نانے دی قبر نو ہان نہ لا کے دے نانا اون نہیں رہن دے. تو میرا امام سدھے گھارے چائے اور بنی ہاشم دے جوان نال ٹر پے. جب میں روندہ ویکھے نا میرے مولا نو بنی ہاشم دے جوان نال ٹر پے. قصہ مختصر کہ مولا دربار چائے، بہت لمبا مضمون ہو جائے گا. مولا دربار چائے نہ کمینیاں یزید مولا ان کا خط دیتا کہ یزید آدھا ہے یا بیعت کر یا وطن چھوڑ. امام فرمائندہ ہے مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. وہ ہندا دا پتر ہے، میں زہرا دا پتر. مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. روندے میرے امام گھر آئے جی میں جو بہن دروازے تے کھڑی ہے. بی بی پائیاں بھیرا دے گل چاہی جی میں بہنا بھیرا من دے گل چاہی پی. بی بی ادی شبیر کیوں روکنا ہے؟
فرمیندے نمہ دی جائی میں گیا ہم دربار، انہاں آکھیا یا میری بیعت کر یا وطن چھوڑ۔ بی بی آدن تیں کیا آکھ ہے؟ سیدہ دن میں زہرا دا پترا میں کی میں او دی بیعت کر سکدا ہوں؟ بی بی رو کیا دیئے مرحبا یا حسین۔ بی بی آدیے میں بہن حاضراں وطن چھوڑ دی سائیں۔ شبیر او وعدہ آگئے نیڑے جیڑا اللہ نال جلسہ الستے چسنانے نو سلطانی اللہ تاج پوایا۔ فرمیندے عباس جی آکھے عباس۔ اچھا اس کو پہلے میں تانوں دسنا چاہنا کہ تیاری تو پہلے نا حسین دی جڑی بیمار تھی ہے نا، ایک چھوٹی جی سامان دی گڈ بدھی بدھی ہے تے اپنے ہکو جیڑیاں سینگیاں نو آدھی ودیے میرا بابا پیا ویندا عراق تے میں وگی وینی ہاں بابے دے نال میرے ہوسی بھرا علی اکبر دی شادی۔ اچھا بی بی کداں پیدا ہوئی ہے؟ سن 53 ہجری وچ، سن 53 ہجری وچ اکبر دا بابا مسجد وچ نماز بیٹھا پڑھدا ہے۔ نیاز حسین ہر بندہ غور نال میری بات سنے۔ فضا آ کے دروازے تے اطلاع دیتی، شبیر جی اما فضا گھر آؤ تواڈی دھی جم پئی ہے۔ میرے امام مسجد نبوی چ نکلے، سدھا اس کمرے چائے جتھاں جناب ام حساکہ دے سامنے دھی ستی پئی ہے۔ شبیر نے دھی نو ہتھاں تے چایا۔ نیاز حسین ہر ماتمی میرو ریک سی، ترائے وار دھی دا چہرہ دیکھ کے دن جم پئی نہیں، جم پئی ہو میری ڈکھی دھی۔ امام نے اس دھی دا نام فاطمہ صغرا رکھیا۔ اجا میری سین دا بچپن ہا جو ماں دا سایہ سر کوٹ کیا۔ سن اصغر دی ماں نے ماں بن کے پالنا شروع کیتا ہے۔ سن 56 ہجری اللہ نے خالق نے حسین نو دوجی دھی عطا کیتی ہے۔ میرے امام نے اس دھی دا نام بھی رکھیا ہے فاطمہ، اور پیار کنو میرا امام سکینہ سدیا، میرے سینے دا سکون۔ ایڈوں میں بہنا کٹھیاں باہمیں نہ کھیڑے نہ، ایک دیوار نہ دروازے سین رباب دے کمرے دا ایک دروازہ کھلا ہے ایک دروازہ بند ہے، اور علی بادشاہ دی پیاری نو اصغر دی ماں، نیاز حسین میرے علیہ پاسے دیکھو، اصغر دی ماں دھی سکینہ نو پیا دن بیٹا جی اماں بیٹا ایک تا وڈی بہن نہ لڑی نہ کر، اور ان دے سامنے اچھے نہ بولی کر، وہ تیری وڈی بہن ہے بیٹا، تینوں پتہ نہیں وہ یتیم ہے۔ تے کمرے دے باہر آ کے کھڑی آئی حسین دی بیمار دھی۔ شیعہ سنیاں تیر او ہوا جیڑا کمان چو نکل گیا ہے۔ جے میرے حسین دی دھی نو پتہ لگن جو میں یتیم ہاں، عزت علیہ رون دی ودیے، رون دی ہوئی نو آ کے فضا ہاں نہ لائے ہے، رو رو کے آدھیے کیوں ودی رونی ہے، رو رو کے آدھی اما فضا میرے بابا ملاؤ، اما فضا میرا بابا کن گیا ہے۔ عزت علیہ روندی ہوئی دھی نو آ کے حسین ہاں نہ لائے، تے رو رو کے آدھی بابا او میرا کائنات دا امیر بابا، بابا نانے دے روزے دی چھان تلے آ کے میری وکھری گل سنو۔ پیو دھی انج نانے دی مزار تے آ بیٹھیں، پیو دے گل وچ چھوٹیاں چھوٹیاں باہیں پا کے رو رو کے آدھی بابا جی آکھے بابا، بابا سچ دسا میں یتیم ہوں؟ ادن کہیں دسی فرمیندے نما رباب۔ نیاز حسین ہر ماتمی تے باجے پہ میرے والے پاسے ویکھنا، بیٹا ہاں تو یتیم ہے۔ پیو دے گلے چ باہیں پا کے آدھی بابا بابا مینوں ماں ملاؤ، بابا نانے دے علم دے وارثے مینوں ماں ملا۔ رو رو کے آدھی بابا پھپھی زینب میری زامن زندگی چ کاشے نہ منگسا مینوں ماں ملا۔ او عزت والے عزاداروں میرے امام نے ہاتھ نال کائنات دے پردے ہٹائے، بی بی جنت دے محل چ ماں دی زیارت کیتی ہے، تے دوہیں بائیں ودا گیا دی اماں مینوں کہہ دے سہارے تے چھوڑ گئی۔ اجرکم اللہ یا سیدہ انہاں دے ماتم قبول فرما۔
عزت والے جے ویلے روندا ولے ہے نا میرا سردار، ایک بی بی دا میں تانوں تعارف کرواونا ہے. فرمیندے نے عباس جی آکھے عباس. عباس کاغذ قلم گھنا. عباس جدہ نہیں جو راہن دیں دے، ہائے میرا اللہ نہیں جو راہن دیں دے ہومن دے ہون دے تا لفظ ہیں. عباس کاغذ قلم لیا. میں تینوں مسافران لی فرست دسینا تو نہ لکھی ونج. عباس لکھے نصر من اللہ و فتح قریب. فرمیندن عباس یہی تو ٹھیک لکھے. عباس یہی تو میرے نانے دا حکم ہے، جدہ کوئی مصیبت دا وقت آوے تلے لکھ چھوڑ انا للہ و انا الیہ راجعون. اجرکم اللہ یا سیدہ انا للہ و انا الیہ راجعون. فرمیندن عباس ساریاں تو پہلے میں غریب دا نام لکھ حسین ابن علی. عباس ہن میرے بھراواں دے نام لکھ. عباس ہن میریاں بہناں دے نام لکھ. ہن ہر بندے چپ کر کے سن لیا. تانوں پتہ نہیں میں انہاں علی دیاں دھیاں دا نام کھڑا چینا جیڑیاں نانے دے روزے تک ہی پردیاں چ رہندیاں نے. عزت علی عزاداروں اے حوصلہ البنین دے چندہ جو عباس نے کی میں لکھیا اسی زینب بنت علی اسیر شام. ہر بندے چپ کر کے سن لے. تانوں پتہ نہیں سیداں واسطے شام دے ملک دا نا کیو جا علی دی دھی کو جا علی دی دھی دی جتی شام نہ ونیا. سارے ہاشمی کربلا چ مارے ونجے نا علی دی دھی دی نہ لین شام نہ جاوے. عزت والیاں فرمیندے عباس ہن نیاز حسین جڑے عباس دے مرید بیٹھے ہو فرمیندے عباس ہن تلے لکھ کلثوم بنت علی اسیر شام. فرمیندے عباس تلے لکھ رقیہ بنت علی اسیر شام. جس وقت جناب عباس لکھے ہے نا قلمی رکھ چھوڑس کاغذی رکھ چھوڑس قدمہ تے ہاتھ لا کے دے مولا اگر امر ہوئے تا اتلے ڈوہیں نہ مٹا نہ چھوڑا. آدم کیوں عباس؟ فرمیندن مولا بازار جانے رقیہ جانے دربار جانے رقیہ جانے مولا علی دیا دیا نو بازار اچ نہ لے جا. سینے تے ہاتھ مار گیا کہ ہائے غریبی. اجرکم اللہ یا سیدہ انہاں دی مکان قبول فرما. میری امید تو سونے آنسو آ گئے. فرمیندن عباس عباس ہی میری پیاری بہن ہے. عباس تینوں پتہ نہیں ایڈی میری دکھی تے مصیبتاں لی بہن ہے. اجا ہر بی بی وسدی ہو سی رقیہ پہلے اجڑ ویسی عید علی بیمار اجڑ ویسی اندے بچڑے مارے ویسے نہیں دا شوہر مارے ویسی. اجرکم اللہ یا سیدہ انہاں دی مکان قبول فرما. المان عزت والے عزاداروں فرمیندے عباس ہن میریاں دھیاں دے نام لکھ. اور جڑے چھوٹیاں دھیاں دے پیو بیٹھے ہو اپنے ذہن سوچ گھر دا 80 بندہ گھر پہ چھوڑیندا ہوئے اپنے ذہن تا سوچ تو اپنی 5 سال دی دھی نو آکھیں تو نال نہیں وجنا. ایک واری اپنے ذہن چ اے سوچ تا صحیح اے حوصلہ اکبر دے بابے دا. فرمیندن عباس میریاں دھیاں دے نام لکھ. عباس لکھا ہے فاطمہ کبرا. امام فرمیندن عباس میریاں دھیاں دے نام کوئی لکھ اسیر شام. تو سن چپ کر کے سن لیا ہے. ان ترتیب آئی نا دھیاں دی بھائی جان جو اگا نہ آندائی سین صغرا سلام اللہ علیہ دا. عباس نے صغرا دی سواد پائی. عباس دی کلائی تے حسین دا ہاتھ آئے. میرے خیال میں تو سمجھا نہیں سکیا. اس تو بڑے مسائب نہیں ہوں گے. فرمیندن عباس جی آکھے عباس. عباس ہر کہیں وجنا ہے صغرا نہیں وجنا. جی میں جو بیمار کھڑی گئی نا آ کے پیو دے قدمہ تے جان پئی. بابا
जी आखी बाबा। बाबा क्या मैं तेरी धी नहीं? आवाज आंदा है बचड़ा तू मेरी प्यारी धी है। आद नहीं बाबा धियां उहे नहीं जिन्हां नाल लई वे। रो रो के इमाम दी आवाज आंदी है नहीं बचड़ा तू मेरी प्यारी धी है। रो के आदि नहीं बाबा आज पता लग गया है मेरी माँ मर गई है। मरहबा। आवाज आंदा नहीं बाबा मेरी सखी माँ होया मैं गुनाल गिन वंजिया। रो के इमाम दी आवाज आंदी है बचड़ा तेरे नाल न वंजण दियां दो मजबूरियां। आदन मजबूरियां दसाओ मेरा परदेसी बाबा। इमाम दी आवाज आंदी है पहली मजबूरी है जो नाने दी सुल्तानी दी शर्त है तेरी एक धी वतन ते रण। मरहबा मैं हजार दफा जड़ा मातम करके रोंदे पयो। मौला दी आवाज पई आंदी है दूजिए मजबूरी है जो तेरी शक्ल मेरी माँ ते नाल रल गई है। आवाज आंदा बचड़ा मेरा दिल नहीं चाहता ओ मेरी माँ दी शक्ल बाजार च। मरहबा। आफरीन भाई मेरी सोने रो बैठे हो। आदि बाबा मन गईया बाबा जो मेरी तस्वीर दा हया पे कर दो पर बाबा ए दसो क्या मैं ज़ैनब तो चंगिया ओ बाबा क्या मैं अली दिया दी। मरहबा मातम हुसैन। मरहबा फरीन मातम सोना लगता है जेड़े हाथ अल्लाह मातम वास्ते बड़ा है। रो के दिन बजड़ा मैं मजबूरा जै वेले समझा जो बाबा ना ने लिखदा जेड़े बहना दे भिरा बैठे हो इज्जत आलियों बाबे दी झोली छोड़ी टुरना शुरू कीता स। एक नहीं दो सोटियां दी टेक ते उठिए रो रो के आदिए माया के मेरा अकबर बिठाई कोई ना। मरहबा फरीन भाई और इज्जत अज़दारो फिजा के हानल रो रो के आदिए फूफी दे महल च बैठे और जेड़े छोटी औलाद वाले बैठे हो जिवें भैणा फिरावां नाल मुहब्बत ते हुज दावे दियां गल्लां होंदियां। चाचा जी आगे आलिया दे दरवाजे ते बीमार बह गई है जमीन दली के मरे दी बैठी है। रो रो के आदिया अल्लाह शाला गरीब कोई ना होवे। इज्जत जै वेले अकबर बहन दी हालत दिखी है जल्दी दे नाल उठाया के बहन दी चादर बैठा चुमदा है बहन दे आके हाथ बैठा चुमदा है। रो रो के आदन कह रोए कराई न रोवे आदिए बाजवे वीर आज पता लग गया मैं कई भी को जदा मातम हुसैन। आदि आज पता लग गया है तू कुबरा दा भिराए। आदि पता लग गया है तू सकीना दा भिरा। मरहबा मरहबा आफरीन भाई। आदि मैनू पक हो गया है जो मेरी माँ मर गई है। आवाज आदा किवें मनी नहीं है सुगरा रो के आदि अकबर मैं जान दिया जेड़ा प्यू हौसले नाल सुनते हो बहुत गर्मी है। आदि अकबर मैं जान दिया जेड़ा प्यू सारी सारी रात उठी के तैं अकबर दा सीना चुमदा अकबर तैं सिफारिश की थी बाबा नाल घेन वैसी। आवाज आंदा अकबर मैं बीमारा आवाज आंदा 40 दरवाजा बंद पिया। आवाज आंदा तुसा टुर वजना है ओ मैं मर वजना है। मरहबा। आवाज आंदा अकबर फिरा बाबे दे अगू सिफारिश करे और जेड़े बहना दे फिरा बैठे हो
آدن آ میرے نال میرا بابا جانے میں جانا او عزت آلیاں بہن پھرا ٹر دے آندن کیڑا منظر ہے بیمار ایک قدم چھین دیئے روک روک کے بے پھرا دے گو ہاتھ جا بن دیئے آدھیے آنکھیں تا دلوں میں ویر مرحبا آدھیے آنکھیں تا دلوں میں ویر او عزت آلے لوگوں نیاز حسین میں رو دیکھ سو میں ماتم دی دعوت پہ دینا جے ویلے اکبر دے بابے دھی تے پوتر نو آندہ ڈٹھے آدن غازی قلم رکھ جا او میڈی دھی مر ویسیا ماتم حسین عزت علی عزداروں علی اکبر آکے بابے تے قدمہ تے جھن پیے روندہ تے آدھا کھڑے اے مالک پورا او مسافران دا شالا ہو بھی بخت زیادہ ٹھیکے عرض کرا ہائے وہ بابا سائیبا جی میں دل اکبرہ دادا کیڑی عرض نیاز حسین دے ماتم دی دعوت پیا دینا اکبر دی آواز پیان دیئے او تیریاں تریہی بہنی او پیان نال مد او تیریاں تریہی بہنی او پیان نال مدن تے کسور کڑے سوگرادا میرا دل دے او نہ تروڑو وہ نہ سنگا بے مرحبا حد تا بندہ میں تھائیں چھوڑ دے ہوں میں چاندہ عبادت دی تکمیل ہو ونجے مدہ پردے جکبر دی مائی بیٹھی ہوئے مدہ تیری اور میری زندگی دی آخری مجلس ہوئے جے ویلے سمجھے جو بیمار پابنا نہیں گھنویں دا اوولے اکبر دی کلائی تے بہن بو سڑتا ہے رو رو کے آدھی اکبر بھرا چاچے غازی دے محل دی چھان تھلے لگا ڈومیں بہن بھرا محل دی چھان تھلے آئے نا بہن کیڑا کام کیتا ہے سر تو چادر لہائیے زمین صاف کریں دی بیٹھی ہے رو رو کیا دیئے اکبر پیرے جو نلے لہا اکبر نلے لہائیے رنیے تے آدھی کھڑیے او دینے ٹکدا اے تھلا پیرے ودی چمکے ماتا او دینے ٹکدا اللہ لعنت اللہ علی القوم الظالمین ماتم حسین